ہند کو اسلامی و دینی چینل ہوتا تو واسطے پھر ایک مرتبہ میں حاضر تھے انتہائی توجہ طلب غور طلب مسئلہ کے اسی تو واسطے حاضر ہوں دے آخر تک ویڈیو دے لے تے مسئلے دی سمجھے آج دا مسئلہ تے بہت سارے نیک صلحاء لوگ بھی اس مسئلے دی زد بچیں دے کہ آیا چوری دی بجلی استعمال کرنا بجلی چوری کر کے استعمال کرنا شرعاً جائز تھے یا ناجائز تھے اس چوری دی بجلی ہوتے اگر کھانا پکا دے وہ جائز تھے یا ناجائز تھے اس چوری دی بجلی نالے پانی گرم کر کے وضو کر دے وہ جائز تھے یا ناجائز تھے اچھی طرح ذہن نشین کریاں کہ یہ بجلی جڑی تھی یہ حکومت دی ادارے دی ملکیت تھی بجلی کسا دی ملکیت تھی جس طرح تسی کسا آدمیوں دی چوری کر دے اسی طرح کسا ادارے دی چوری کرنا بھی شرعاً حرام تھے جس طرح تسی کسا کارا چوری کر دے کسا آدمیوں دی چوری کر دے اسی طرح بجلی بھی چوری کرنا حرام تھی ناجائز تھی سمجھ آئی کہ نا بلکہ اتھو تک لکھے دا کتاباں دے اندرے کہ اگر تسی کسا ایک ہی آدمی دی چوری کر دے تے اس آدمی کو لاتے معافی مانگنا آسان تھے چونکہ وہ ایک ہی آدمی تو سنگا پتا تھا یا ایک کار تھا لیکن اگر تسی بجلی چوری کر دے تے اس وقت اے تقریباً 22-23 کروڑ دی آبادی تھی اے انہاں سارے لوکاں دا حق تھا انہاں سارے لوکاں کولا معافی نہ مانگا دے لہٰذا اے اس ایک فرد دی ایک آدمی دی چوری کولا بھی بڑی چوری تھی تو باقی دوئی گل اگر کوئی مسجد دی کمیٹی مسجد بچے اس طرح استعمال کر دی چوری دی بجلی بالکل ناجائز تھے اگر اس نالے وضو کر چھوڑی تے آیا نماز ہو گئی یا نو لی تے اگر تسیں وضو کر چھوڑی نماز تے ادا ہو گئی لیکن اس تا بل اس تا اضافی قیمت تو سنکا ادا کرنی ضروری تھی اس دی اضافی بل کمیٹی کا یہ حق نہیں کہ وہ چوری دی بجلی استعمال کرنا ناجائز تھے لیکن اگر چوری دی بجلی لا کے وضو کر چھوڑی تو اس نالے نماز ادا ہو گئی لیکن اس تا بل اضافی ادا کرنا اضافی پیسے دینا یہ ضروری تھے اور اسی طرح اگر اس وقت کھانا بنائیے یہ جائز نہیں کھانا بنا دے بجلی دے ہیٹر ہوتے تسی کھانا بنا دے شرعاً یہ جائز نہیں تے یہ اصل بچے معاشرے بچے خرابی تھی معاشرے بچے لوکاں بچے یہ جڑا تھا نا ایک غلطی پائی جلدی معاشرے دے اندر ایک گناہ پایا جلدا تے لہٰذا جتنے بھی مڑے پرا تھے اگر اسی اس کاموں بچے شامل تھے بلکہ یہ گل بھی ذہن بچے رکھے اگر اسی میٹر کسا طریقے نالے کسا کولے میٹر اسی کیا دے سست کرال چھوڑ دے تاں بجلی دا کم تھوڑا بجلی دا بل تھوڑا آیا اے بھی ناجائز تھے میٹر اسی تھوڑا رکال چھوڑ دے یا کسا طریقے نالے اس بچے کوئی جی حرکت کر دے جی بجلی دا بل تھوڑا آیا تے بھی مڑے پراؤں شرعاً جائز نے یہ بھی توکھا تھے فراڈ تھے اللہ سے سارے دی حفاظت